میں نبی پاک علیہ السلام دی عدالت اندر پیش ہو جاواں گا تے جا کے محبوب پیغمبر دے سامنے تیری شکایت کراں گا۔ اللہ اکبر اللہ۔ میرے پیارے محترم بھائیو، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ چل پینے نبی پاک علیہ السلام وال تشریف لے کے جا رہے ہیں۔ حضرت ربیہ بن کعب نے جدوں ویکھیا یہ بھی میرے پیغمبر دے پاک پاس صحابی دے پیچھے پیچھے چل پے۔ حضرت ربیہ دے قوم دے لوگاں نوں جدوں پتہ چلیا نا قبیلہ اسلم دے لوگ چھتی چھتی آ گئے، آ کے حضرت ربیہ نوں عرض کردے نے پریشان کادے واسطے نہ پے۔ حضرت ابوبکر صدیق نے تینوں سخت جملے کہنے، تیرا تے کوئی قصور ہی کوئی نہیں، نبی پاک علیہ السلام دی عدالت میں جانا بے پریشان کادے واسطے نہ پے۔ انج کرنے اسی تواڈے نال مل کے جانے آں، جان دیو کیڑا جواب دتا ربیہ بن کعب نے، فرماندے نے کائنات دے لوگو تواڈی کوئی ضرورت نہیں، چلے جاؤ واپس ہو جاؤ۔ اگر جناب ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پتہ لگ گیا اے میرے قبیلے دے لوگ میرے نال آ رہے ہیں، جناب صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہور غصے دے اندر آ جان گے تے میرے پیغمبر دے او انے وفادار ساتھی نے، میرے پیغمبر دے غار دے سفر دے اندر دے ساتھی نے۔ اللہ اکبر اللہ۔ نبی پاک علیہ السلام دے مجلس دے اندر جناب صدیق رضی اللہ تعالیٰ عنہ تو پریشانی دی حالت وچ جان گے نا تے صدیق نو پریشان ویکھ کے کملی والے بھی پریشان ہو جان گے تے مینوں یہ گل پسند کوئی نہیں، او تے میرے پیغمبر دے بڑے وفادار ساتھی نے۔ وہ ہے غار کا صدیق، وہ ہے غار کا رفیق، مزار کا رفیق ابو بکر صدیق۔ چاہے دن ہو یا رات، چاہے دن ہو یا رات، وہ ہے آقا جی کے ساتھ دکھ سکھ میں شریک ابو بکر صدیق۔ حضور پر نور کا وہ اول دیوانہ تھا، دیوانہ بھی تھا ایسا مستانہ پروانہ تھا۔ اج میرا ارادہ تو ہے سی اور کچھ بائیاں دی فرمائش اور خواہش بھی تھی کہ 14 اگست دے حوالے دے نال گفتگو کیتی جائے، لیکن اس ہفتے دے دوران مسلماناں واسطے بالخصوص ساڑی جماعت واسطے بڑی ہی خوش بختی اور خوشخبری والی بات ہے۔ کسرے حاضر دے اندر تسیں بخوبی جاندے ہو کہ ایک مخصوص طبقہ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین تے سب و شتم کرتا نظر آ رہا ہے۔ انہاں نوں کوئی روکن والا نہیں۔ ستم یہ ہے کہ جدوں ماہ محرم الحرام دا آغاز ہوتا ہے تو کچھ ایسے بدبخت انسان اپنیاں زباناں کھولتے نے اور واش گاف الفاظ اندر صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو برا بلا کہندے نے، انہاں دے ایمان تے جرح کردے نے، نعوذ باللہ۔ وہ نبی پاک علیہ السلام دی رحلت تو بعد وہ دین تو پھر گئے، مرتد ہو گئے اور ان نفوس قدسیہ دا نام لے لے کے انہاں نو گالیاں دتیاں جاندیاں نے، ٹی وی چینلاں تے بیٹھ کے اور مختلف سوشل میڈیا پلیٹ فارم پچھلے تقریباً 4-5 سال تو اس سلسلہ بڑا ہی عروج پکڑ گیا اور صحیح العقیدہ اہل بیت اطہار اور صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے نال سچی محبت اور عقیدت رکھن والیاں تے حالات نو بڑا دشوار کر دیتا گیا، پابندیاں لگا دتیاں گئیاں اور دشمنان اسلام نے کھل کے صحابہ کرام تے تبرہ کیا۔ تو الحمدللہ
ساڑی جماعت دے اکابر علماء انہاں دیاں کوششاں محنتاں کہ جن نفوس قدسیہ دے محنتاں کوششاں دے نتیجے ایمان دی دولت ساڑے کول موجود ہے، اج انہاں دے ایمان تے جرا کیتی جا رہی ہے، شک کیتا جا رہا ہے تے ساڑے پاکستان اندر کوئی قانون ہی کوئی جدا دل کرتا ہے اٹھ کے صحابہ کرام دی گستاخی کر دیندا، جدا دل کرتا ہے جناب ابوبکر صدیق نو گالیاں نکالنا شروع کر دیندا، صحابہ کرام نو کافر کہنا شروع کر دیندا، نعوذ باللہ۔ پاکستان دے نامور علماء کرام دن رات محنت کیتی، کوشش کیتی، اور الحمدللہ آج تو 6 ماہ قبل قومی اسمبلی دے اندر بڑی کوشش اور تگو دو تو بعد اس بل نو پاس کروا لیا گیا کہ ناموس صحابہ، جڑا بندہ صحابہ کرام دی گستاخی کرے گا، صحابہ کرام دے ایمان تے جرا کرے گا، انہوں نے برا بلا کہے گا، انہوں سخت سزا ہونی چاہیے۔ آخر پاک بعض ہستیاں نے جنہ دے ایمان دی گواہی آسمانہ تو آ رہی ہے، ان نفوس قدسیہ اگر بتقاضہ بشریت کو کمی کوتاہی کو لغزش ہو گئی ہے، اللہ پاک نے رضامندیاں دے سرٹیفکیٹ جاری کر دیتے ہیں تے کسے نو کی آکے انہاں دے جرا کر۔ حالات کچھ بہتر ہوئے، مختلف قسم دیاں رکاوٹاں آڑے آندیاں رہیاں، اور الحمدللہ 4 دن قبل سینٹ دے اندر بھی اس بل نو پاس کر دیتا گیا، جڑا 6 مہینے تو لٹکایا جا رہا ہے۔ بڑیاں رکاوٹاں ڈالیاں جا رہی ہیں سن، دشمنان صحابہ وہ بڑی کوشش کر رہے سن کہ بل پاس نہیں ہونا چاہیے۔ الحمدللہ سینیٹر حافظ عبدالکریم صاحب، علامہ ابتسام الہی ظہیر صاحب، سید سبطین شاہ نقوی صاحب، پروفیسر ساجد میر صاحب، دیگر اکابرین جماعت، دیگر مکاتب فکر دے لوگ انہاں دیاں محنتاں کوششاں رنگ لے کے آئیاں، اور الحمدللہ اس پاکستان دے اندر ان نفوس قدسیہ دے عزت احترام اور ناموس دا بل پاس کر دیتا گیا کہ اج تو بعد جڑا بندہ صحابہ کرام دی گستاخی کرے گا، انہاں دے ایمان تے جرا کرے گا، شک کرے گا، تبرہ کرے گا، انہوں 10 سال دی قید سزا دیتی جائے گی اور پھانسی دے پھندے تے لٹکایا جائے گا، نشان عبرت بنا دیتا جائے گا۔ اور ہن پھڑک رہے ہن پھر اس صدر محترم دیاں منتاں کر رہے ہیں، الوی صاحب دیاں منتاں کر رہے ہیں کہ ترمیم ہونی چاہیے، بڑا سخت قانون بنا دیتا گیا ہے تے مذہبی منافرت پھیلائی جا رہی ہے۔ اللہ دے بندو، جنہاں دی وجہ تو ایمان ساڑے کول پہنچے ہیں، دین ساڑے کول پہنچے ہیں، انہاں دے ایمان تے جرا انج امن نہیں آ سکتا۔ امن ادوں ہوئے گا جدوں اسی کتاب اللہ اور نبی پاک علیہ السلام دے فرامین دے اکٹھے ہوں تو پھر مناسب سمجھے۔ اور ویسے بھی پاکستان دے اندر الحمدللہ خوشی دا موقع ہے کیونکہ صحابہ کرام دے ناموس دا بل پاس کیتا گیا ہے، تو اس خوشی دے موقع تے اظہار تشکر اللہ پاک دا شکر ادا کرنے ہیں کہ اللہ پاک نے سارے اسلاف دیاں اکابرین دیاں محنتاں قبول فرما رہی ہیں اور ملک پاکستان دے اندر قانون بن چکے ہیں۔ آج تو بعد انشاءاللہ صحابہ کرام نے کوئی گستاخی کرتا نظر نہیں آئے گا، اگر کوئی کرے گا انہوں نشانہ عبرت بنا دیتا جائے۔ تو میں انشاءاللہ اس مناسبت دنال آج دے خطبہ جمعہ المبارک دے اندر صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے ایمان فروز واقعات، انہاں دا جذبہ اثار، انہاں دی ہمدردی، انہاں دی قوت، انہاں دی وفاداری، انہاں دی قابلیت اور انہاں دے ایمان، انہاں دا محبت رسول اللہ دے نال پیار، تقوی، پرہیزگاری، للہیت دے حوالے دے نال چند باتاں تساں احباب سامنے رکھنا چاہنا تاکہ ساڑے دلوں دے اندر بھی ان نفوس قدسیہ دی محبت، احترام، مودت، عقیدت پیدا ہو جائے اور اسیں بھی انہاں ورگے ایمان دی طرف جستجو کاش امنگ رکھیے کہ اللہ سانو بھی انہاں پاک بعد ہستیاں جیسا ایمان، عقیدہ، جذبہ عطا فرما
آئیے اللہ دی پاک کتاب تے توجہ فرمائیے، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ پاک میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور سنا کے مولا کریم سب تو پہلے مینوں اور پھر تساں ساریاں نو کتاب و سنت نو سمجھ کے دے مطابق عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حبیب کبریا جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ پاک اپنا قرآن بیان کرتا ہے، فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، انہاں دا ایمان، انہاں دا تقوی، انہاں دی پرہیزگاری، انہاں دی للہیت اللہ پاک نو اس قدر پسند آئی کہ مولا کریم نے انہاں دا جذبہ وفاداری دیکھ کے میرے پیغمبر دے صحابہ کرام نو ساڈے واسطے معیار بنا دیتا ہے۔ فرمایا کائنات دے لوگوں اگر تسی ہدایت چاہندے ہو، صراط مستقیم چاہندے ہو، جنت دا راہ چاہندے ہو، میرے پیغمبر دے صحابہ کرام جیسا ایمان لے آنا تہاڈا کم نے۔ کائنات دا رب تانوں اپنی جنت دا وارث بنا دے گا۔ میرے پیارے محترم بھائیو، صحابہ کرام دی وفاداری، صحابہ کرام دی محبت، صحابہ کرام دی عقیدت احادیث مبارکہ وچوں ملاحظہ فرمائیے، جدوں انہاں نے کلمہ پڑھ لیا کلمہ پڑھن تو بعد کس قدر انہوں نے میرے پیغمبر تے جانا نچھاور کیتیاں، اپنا تن من تن فدا کیتا محبوب دی عظمت تو، اپنا کنبہ قبیلہ قربان کر دیتا کملی والے تو، اپنا سب کچھ لٹا دیتا دین اسلام تو۔ سید البخاری دی روایت نبی کریم علیہ السلام خانہ کعبہ دے اندر اللہ دے پاک گھر دے اندر قیام پہ کرتے نے، نماز پڑھتے پہنے، عقبہ بن نبی محیط نامی بندہ آیا، انہیں آ کے چادر نبی پاک علیہ السلام دے گلے مبارک دے اندر ڈال دیتی تے زور دے نال کھچن لگ پیا۔ میرے پیغمبر دے وفادار ساتھی جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے دیکھا تے چھیتی چھیتی دوڑ کے آ گیا میرے پیغمبر وال۔ کائنات دے لوگوں جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اپنی جان دی پرواہ نہیں کیتی، اپنی جان دی فکر نہیں کیتی، میرے پیغمبر علیہ السلام دے دفاع واسطے چھیتی چھیتی میدان دے اندر آ گئے، انج کر کے دفاع ماریا اس ظالم نو، او دی جناب کندھے تو پکڑ کر کے پیچھے کر دیتا۔ تینوں پتہ نہیں ہے کون ہستی ہے، اے اللہ دے سچے پیغمبر نے کادے واسطے ظلم پہ کرتے ہو، کیوں زیادتیاں پہ کرتے ہو، کملی والے دا قصور کیے، اس واسطے قتل کرنا چاہتے ہو اللہ دے پیغمبر نو، کیونکہ میرے پیغمبر اپنی زبان میں جملہ بول دینے ربی اللہ، میرا رب اللہ ہے، صرف اس واسطے تسی محمد رسول اللہ دی جان دے دشمن بن گئے ہو۔ میرے پیارے محترم بھائیو، اے میرے پیغمبر دے وفادار ساتھی نے اپنی جان دی پرواہ نہیں کیتی، کملی والے تو جان فدا کرن والے بن گئے نے۔ اگر رب دی زمین تے اے ایماندار نہیں تے کون ایماندار ہے؟ سید البخاری دی دوسری روایت تے توجہ کرنا، انہاں دی محبت، انہاں دی وفاداری، انہاں دی للہیت پرہیزگاری اور جذبہ اظہار چیک کرنا۔ حبیب کبریا جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت جبیر بن مطعم رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں، نبی کریم علیہ السلام دے مجلس دے اندر نا ایک بی بی آ گئی، اس بی بی نے آ کے اپنا جناب مسئلہ میرے پیغمبر دے سامنے رکھیا، اپنی حاجت میرے پیغمبر دے سامنے رکھیے نا، میرے نبی پاک علیہ السلام نے اس بی بی نو دوبارہ آن دا حکم فرمایا،
جدوں میرے پیغمبر نے دوبارہ آن دا فرمان جاری کیتا نا او بی بی عرض کر دیے سونیو دوبارہ جدوں میں تہاڈی خدمت اقدس وچ حاضر ہوواں گی نا پتہ نہیں زندگی وفات کرے نہ کرے سونیو اگر تسی نہ مل سکو تے پھر میں کی کراں گی میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا بی بی فیصلے تے کائنات دے رب دے نے مرضیاں تے مالک الملک دیاں نے جدوں دوبارہ تیرا آنا ہووے اگر میں موجود نہ ہوواں تے جناب صدیق تواڈے مسئلے دا حل فرما دین گے صدیق دے کول آ جانا اللہ اکبر اللہ کائنات دے لوگوں انہیں میرے پیغمبر دے وفادار ساتھی نے جنہاں تے میرے پیغمبر نو انہاں یقین تے انہاں اعتماد دے نات کے وحی نے جنہاں دے ایمان تے دین تے علم تے حلم دی گارنٹی دیتی گئے اگر رب دی زمین تے او ایماندار نہیں تے کون ایماندار ہے تیسری روایت تے توجہ کرنا حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے یہ روایت بھی صحیح البخاری شریف اندر فرماتے نے کائنات دے لوگوں میرے پیغمبر علیہ السلام تشریف لے کر کے آئے اسیں دیکھیا محبوب پیغمبر نے اپنے ہاتھ دے اندر سونے دی انگوٹھی پائی ہوئی ہے اجے سونا حرام نہیں کیتا گیا میرے پیغمبر نے اپنے ہاتھ مبارک دے اندر سونے دی انگوٹھی پہنی صحابہ کرام نے جدوں ویکھیا اللہ دے پیغمبر نے انگوٹھی پہنی ہے آپ دے نال اتنی وفاداری اتنی محبت اتنی آپ دیاں تاواں تے مر مٹ جان والے میرے پیغمبر نے حکم نہیں جاری فرمایا کہ صحابہ کرام تسی بھی انگوٹھیاں پہن لو صحابہ کرام نے محبوب پیغمبر نو انگوٹھی پائی ویکھی تے چھتی چھتی انگوٹھیاں بنوا لیاں انگوٹھیاں پہن لیاں نے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے میرے پیغمبر تے سونا حرام کر دیتا گیا نبی کریم علیہ السلام نے انج صحابہ کرام دے سامنے اپنی انگوٹھی اتار دیتی اتار کے پراں کر دیتی میرے پیغمبر نے جدوں میرے پیغمبر نے انگوٹھی پہنی صحابہ کرام نو حکم نہیں دیتا تسی بھی انگوٹھیاں پہن لو انہاں نے میرے پیغمبر دی ادا نو اس قدر پسند کیتا میرے پیغمبر دی ادا اس قدر عمل کیتا انہاں نے آپ دی ادا تے عمل کردیاں چھتی چھتی انگوٹھیاں بنوا لیاں جدوں میرے پیغمبر نے انگوٹھی اتاری صحابہ کرام نو حکم نہیں دیتا صحابہ کرام نے محبوب پیغمبر نو ویکھ کے اپنی انگوٹھیاں اتار دتیاں نے اینو کہندے نے وفاداری اینو کہندے نے فرما برداری اگر رب دی زمین تے ایماندار نہیں تے کون ایماندار ہے صحیح البخاری دی اگلی روایت تے توجہ کرنا حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے فرماتے نے کائنات دے لوگوں اجے شراب نو حرام نہیں سی کیتا گیا تے میں اپنے گھر دے اندر موجود ہاں گھر دے اندر میں چھوٹا وا تے میں شراب پلان لگ پیا ساریاں نو انج کر کے شراب دے پیالے بھرے نے میں شراب پلاندا پیا واں تے میرے پیغمبر دا قاصد مدینے دیاں گلیاں دے اندر آ گیا ہے اللہ اکبر اللہ حضرت ابو طلحہ نے آواز دی ہے اوے لوگو نبی پاک علیہ السلام دا فرمان آ گیا ہے شراب نو حرام کر دیتا گیا ہے حضرت انس فرماندے نے جدوں ابو طلحہ دا پیغام میرے کناں وچ پیا ہے آواز کناں وچ پین دی دیر تے میں برتن نو الٹا کر دیتا ہے شراب ساری نو گرا دیتا ہے میرے پیغمبر دے پاک باز صحابہ کرام اس قدر وفادار میرے پیغمبر دے صحابہ اوتے منتظر ہوندے کہ دو نبی پاک علیہ السلام دا کوئی فرمان آئے اور اسی جلدی جلدی اس فرمان تے عمل کر کے آپ دے حبداراں تے وفاداراں دے صف دے اندر شامل ہو جائیے میرے پیغمبر دے صحابہ کرام نے اج مٹ کے شراباں دے بہا دیتے نے مدینے دیاں گلیاں دے اندر جنہیں پیالہ بھرے ہے او پینا چاہندا ہے اج لباں دے قریب کیتا ہے پیالہ کملی والے دا فرمان کناں وچ پے گیا ہے انہیں پیالہ لباں تو پچھاں ہٹا کے ڈول دیتا ہے کسی صحابی نے انج کر کے گھونٹ اپنے جناب منہ وچ داخل کر لیا ہے پیالہ پکڑیا ہے گھونٹ ایک جناب بھرن دی کوشش کر رہا ہے او گھونٹ جڑا منہ دے اندر ہے انہوں حلق دے اندر نہیں اتاریا اوتھے انہوں زمین تے پھینک دیتا ہے کملی والے دا فرمان جدوں آیا ہے صحابہ کرام نے اپنی اپنی سارے مشکلیں توڑ دیتے نے شراب مدینے دیاں گلیاں دے اندر انج پیندی نظر آ رہی ہیں جویں جناب ندیاں بیاہ کر دیاں نے اللہ اکبر اللہ
انہیں وفادار میرے پیغمبر دے صحابہ، انہیں فرما بردار نے میرے پیغمبر دے صحابہ. صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، صحابہ دا ایمان اللہ نو پسند آیا. جنتی ہر یار مدینے والے دا بن جتا بے ادار مدینے والے دا. اللہ اکبر اللہ. میرے پیغمبر دے پاک پاس صحابہ کرام انہاں دا تقوی تے پرہیزگاری قدر مولا کریم نو پسند آئی ہے، انہاں دے ایمان نو میرے تیرے واسطے معیار بنا دیتا ہے. ذرا صحابہ کرام دا جذبہ تے چیک کرو، انہاں دی الہیت تے چیک کرو، انہاں دی تقوی پرہیزگاری تے چیک کرو. ذرا حبیب کبریا جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دنیا تو تشریف لے جا چکے. جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا دور خلافت، حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اپنے گھر وچوں باہر نکلے سفر تے جا رہے ہیں. رستے دے اندر ویکھیا جناب عثمان رضی اللہ تعالی عنہ بیٹھے نظر آئے تے جا کے محبت نال سلام پیش کیتا. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اسے گہری سوچ دے اندر مبتلا سن. پتہ نہ لگیا کہ میرے کول کوئی آیا تو میں نے سلام عرض کیتا، جواب نہ ملیا. حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ پریشان ہو گئے. چلے گئے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے کول جا کے ساری گلبات میرے پیغمبر دے وفادار ساتھی نو سنا دیتی. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دونوں یار آئے نے جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے کول سلام پیش کیتا تے جناب بیٹھ گئے سامنے. حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے پوچھا عثمان پیارے خیر میں جناب فاروق دے سلام دا تسی جواب نہیں تھی دیتا. حضرت عثمان چونکہ کسی گہری سوچ دے اندر مبتلا سن کہندے نے مینوں تے پتہ کوئی نہیں، میرے کول تے فاروق اعظم آئے کوئی نہیں، انہاں نے تے مینوں سلام آکھیا کوئی نہیں. اللہ اکبر اللہ. میرے پیارے محترم بھائیو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے عثمان پیارے بڑی گہری سوچ دے اندر لگ دیو، دسو نہ کڑی گل سوچ دے پیو. حضرت عثمان فرما دینے پیریو اصل اندر گل لے بے میرے دل دے اندر اس بات دا خدشہ لاحق ہو گیا ہے، اس بات نے مینوں جناب غم دے اندر مبتلا کر دیتا ہے. اللہ دے پیغمبر علیہ السلام دنیا چھڑ کے جا چکے نے تے میں کملی والے دے کولوں اے مسئلہ پوچھیا ہی کوئی نہیں کہ آخرت دے اندر نجات دا دار و مدار کس بات دے آؤ. جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جو انی گل سنی نا فرمایا عثمان پریشان نہ ہو، اس مسئلے دا حل میں تینوں دس دینا وا. میں اللہ دے پیغمبر علیہ السلام دے کولوں سنیا ہے، اس مسئلے دا حل میں پوچھیا ہے، کملی والے دے کولوں میں آپ سوال کیتا ہے. اللہ اکبر اللہ. حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ تشریف رکھ دینے. جناب ابو بکر صدیق فرما دینے عثمان اس بات دا غم پیا کرنا ہے کہ آخرت دے اندر نجات دا دار و مدار کس چیز دے میں لے سن لے پھر او کوئی کلمہ آخرت دے اندر نجات دا باعث بنے گا جس کلمے دی دعوت نبی کریم علیہ السلام نے اپنے چچا ابو طالب نو دیتی تھی تو انہیں کلمہ پڑھن تو انکار کر دیتا تھی. اے کلمہ نجات دا دار و مدار اس کلمے دے بے. میرے پیارے محترم بھائیو انہاں آخرت دا فکر رکھن والے میرے پیغمبر دے پاک پاک صحابہ انہاں دا تقوی تے پرہیزگاری یار آخرت دے اندر ساڈی منزل آسان ہونی ہے تے کیویں ہونی ہے؟ آخرت دے اندر نجات ہوئے گی تے کس بات تے ہوئے گی؟ انی تڑپ انی جستجو اور انی لگن دے نال نیکیاں کرن والے آخرت دا انہاں فکر رکھن والے اگر رب دی زمین تے او ایماندار نہیں تے کون ایماندار ہے؟ اللہ
اللہ اکبر اللہ میرے پیارے محترم بھائی حضرات توجہ رکھیا جی انہاں دا جذبہ ایمان چیک کریا جی انہاں دی وفاداری چیک کریا جی میرے پیغمبر علیہ السلام تشریف فرمانے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں نبی کریم علیہ السلام نے فرمایا ایک بندہ ہے جکر کے انہیں جناب بکریاں دا ریوڑوں دے کولے چرواہا چرواندہ پہ اپنی بکریاں نو اس اسنا دے اندر ایک جناب بیڑیا آگیا ہے اس بیڑیے نے ایک بکری تے قبضہ کر لیا ہے انہوں لے کے جانا چاندہ تے چرواہا دے مگر لگ گیا ہے جا کے چھیتی دناروں نے اپنی بکری نو چرواہے نے چھڑوا لیا تو چرواہے نے اس جناب بیڑیے دے کولوں اپنی بکری نو چھڑوان میں کامیاب ہو گیا نا اللہ پاک نے ادھوں جناب زبان عطا کر دیتی ہے بیڑیا بولن لگ پیا ہے وہ بول کے زبان وچوں آکھدا ہے مینوں بڑی زیادہ بھوک لگی سی آج تو میری غذا میرے کولوں چھین لئی ہے آج اپنی بکری میرے کولوں لین وچ کامیاب ہو گئی ہے دس نہ ادوں کی حال ہوئے گا جدوں میرے تو علاوہ دنیا تے کوئی چروایا نہیں ہوئے گا قیامت آ جائے گی دنیا چھڑ جانی ہے جہان ختم ہو جانا ہے وہ تو میں انہاں ساریاں دا مالک ہوواں گا پھر دس نہ بکریاں نو میرے کولوں کون بچائے گا تو میرے پیغمبر دے پاک باز صحابہ کرام نے گل سنی نا صحابہ کرام دی زبان اقدس وچوں بھی ساختہ نکلیا سبحان اللہ میرے پیغمبر علیہ السلام نے بھی کیا حضرت ابوبکر صدیق بھی موجود کوئی نہیں حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ بھی موجود کوئی نہیں میرے پیغمبر فرماتے ہیں یارو اس گل تے میں بھی ایمان رکھنا ماں اس گل تے میرا صدیق تے فاروق بھی ایمان رکھتا ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر نے اپنے صحابہ کرام دی موجودگی دے اندر انہاں دے ایمان دی گواہی دتی گئے اگر رب دی زمین تے او ایماندار نہیں تے کون ایماندار ہے میرے پیارے محترم بھائیو ذرا توجہ رکھیا جو میں بڑیاں ساریاں باتاں کرنا چاہ رہا ہوں میرے نبی پاک علیہ السلام جگر کے بازار کے اندر جا رہے ہیں ابو داؤد شریف سے روایت ہے ایک بندہ سواری بیچدا پیا نا میرے پیغمبر علیہ السلام نے پوچھا بھی اللہ دے بندے سواری بیچنا چاہنا ہے جی سنیو میں اپنی سواری فروخت کرنا چاہنا اللہ دے پیغمبر فرما دینے دس نہ کنے دی بیچنا چاہنا ہے محبوبہ انہیں پیسیاں دے اندر میں تو انہوں سواری دے دیاں گا میرے پیغمبر فرما دینے ٹھیک ہے سواری میری ہوگی تے میرے نال آتے میں تیرے پیسے ادا کر دینا وہاں چلتے جا رہے ہیں سفر ہوندا پیا ہے رستے دے اندر کچھ بندیاں دے نال ملاقات ہو گئی انہاں بندیاں نے جڑا نبی پاک علیہ السلام نے ریٹ لگایا سی نا او دے نال ود ریٹ لگا دیتا کائنات دے لوگوں ارادہ پھر گیا انہیں سواری نو اگلے بندے نو فروخت کرن دا ارادہ بنا لیا تے میرے پیغمبر فرماندے نے اللہ دیا بندیا کی پیا کرنا ہے میری تیری گل بات ہو گئی ہے اپنی بات طے پا گئی میرے نال آ تے میں تینوں میں تیرے پیسے ادا کر دیواں تے سواری میرے حوالے کر دے انہیں انکار کر چھڑیا انہیں کہا تواڈی میری تے کوئی گل ہی کوئی نہیں ہوئی تواڈا میرا تے کوئی سودا طے نہیں ہویا اگر کوئی سودا طے ہویا تے کوئی گواہ پیش کرو نا میرے پیارے محترم بھائیو جس وقت میرے پیغمبر نے اودے نال بات کیتی سی اوتے کوئی گواہ تے موجود کوئی نہیں اوتے کوئی بندہ موجود کوئی نہیں میرے پیغمبر علیہ السلام کا مشہور ہے اس مجمع دے اندر حضرت اللہ اکبر نبی پاک علیہ السلام تک دیوانہ کھڑا ہو گیا ہے اللہ اکبر اللہ کہندے نے میں گواہی دینا وا کہ اللہ دے پیغمبر علیہ السلام نے تواڈے نال سودا طے کیتا ہے اللہ اکبر اللہ میرے نبی پاک علیہ السلام دی گواہی دے دیتی ہے میرے پیغمبر فرماندے نے اے پیاریا جس وقت سودا طے ہویا سی تو تے اوتھے موجود ہی کوئی نہیں سی اے جناب گواہی دیتی ہے تے کس بنیاد تے دیتی ہے میرے پیغمبر تم پاک باز صحابی بیان کردا ہے سونیو مینوں اس بات نال غرض نہیں مینوں تے تواڈی زبان نال غرض ہے میرا یقین ہے سب کچھ ہو سکتا ہے لیکن تواڈی زبان وچوں نکلیا جملہ غلط نہیں ہو سکتا تو جو تسی فرما دیتا کہ ساڈی بات چیت ہوئی ہے تے سی فوراً من لیا سونیو تواڈی زبان وچوں کوئی جملہ غلط نہیں نکل سکتا اس بنیاد تے میں گواہی دے دیتی ہے میرے پیغمبر علیہ السلام خوش ہو گئے میرے پیغمبر فرماندے نے اگے دا قانون میں بندہ گواہی ایک دن دا ہے تے گواہی ایک لکھی جاندی ہے آج تو بعد میرے پیغمبر دا صحابی گواہی
گواہی ایک دے گا تے گواہیاں دو لکھ دیتیاں جان گیاں۔ یہ میرے پیغمبر دے وفادار ساتھی نے جنہاں نو انہاں یقین ہے میرے پیغمبر دی زبان تے، اگر رب دی زمین تے او ایماندار نہیں تے کون ایماندار ہے؟ میرے پیارے محترم بھائیو، انہاں دے تقوی دی گل کرتے ہو، انہاں دی پرہیزگاری دی گل کرتے ہو، انہاں دے ایمان تے انہاں دی وفاداری دی گل کرتے ہو۔ میرے پیغمبر تے پاک با صحابی حضرت ربیعہ بن کعب اسلمی رضی اللہ تعالیٰ عنہ بڑا شوق رکھتے ہیں، یار میں اپنا زیادہ تو زیادہ وقت اللہ دے پیغمبر علیہ السلام دی خدمت اقدس وچ گزارا، بڑی تگو تو کر دے، بڑی کوشش کر دے میں ہر کم نبی پاک علیہ السلام دا کریا کراں، آپ دی خدمت دے اندر ہر ویلے مصروف رہندے۔ جدوں نبی پاک علیہ السلام نو رات دے سمے دے اندر وضو واسطے پانی دی ضرورت پیندی، چھتی چھتی پانی لے کے حاضر ہو جاندے، اللہ دے پیغمبر علیہ السلام نو وضو کروا دیندے۔ میرے پیارے محترم بھائیو، ایک دن وضو واسطے پانی لے کے آئے نے تے میرے پیغمبر علیہ السلام محبت وچ آ گئے، فرمایا ربیعہ تو بڑی خدمت کرنا ہے، بڑی خدمت کرنا ہے، اج مانگ لے جو منگنا چاہنا ہے، میں اللہ دا نبی اللہ پاک کو دعا کراں گا تے مولا کریم تینوں عطا کر دین گے۔ کائنات دے لوگوں حضرت حذیفہ بڑے حضرت نبی پاک علیہ السلام دے صحابی حضرت ربیعہ بن کعب بڑے غریب جے بندے نے، بڑے غریب بندے نے، دل وچ خیال آیا ہوئے گا اج نبی پاک نے آفر کر دیتی ہے، جو زبان نبوت نے آفر کر دیتی ہے ضرور پوریاں کرن گے۔ اج ربیعہ جو منگنا چاہنا مانگ لے، اج جو مانگ لمے گا میرے پیغمبر تینوں عطا کر دین گے، اج جو مانگ لمے گا تینوں عطا کر دیتا جائے گا۔ حضرت حذیفہ سوچی پہ گئے، یار دنیا دیاں دولتاں منگ لما، دنیا دیاں دولتاں تے ختم ہو جان گیاں، اج محبوب پیغمبر نے ڈی وڈی آفر کیتی ہے، کوئی وڈی شے مانگ لینا ماں۔ سوچ سوچ کے جواب دیتا ہے سونیو دینا چاہتے ہو مرافقتک فی الجنہ، سونیو اگر دینا چاہتے ہو نا نبی پاک دا دیوان عرض کرتا ہے جنت بھی چاہی دیئے تے جنت دے اندر تواڈا گوانڈ بھی چاہی دائے، جویں ایتھے میں تواڈے نال نالوں نہ ماں، جنت دے اندر بھی میں تواڈے نال نالوں ماں، جنت دے اندر مینوں تواڈا پڑوس چاہی دے۔ میرے پیغمبر علیہ السلام خوش ہو گئے، میرے پیغمبر فرما دینے اور کوئی تیری خواہش ہوئے، اور کوئی منگنا چاہنا ہے تے اور بھی کچھ مانگ لے۔ میرے پیغمبر دا پاک بادشاہ بھی بیان کرتا ہے سونیو میری پہلی خواہش بھی اے ہوئی ہے تے آخری خواہش بھی اے ہوئی ہے، جنت بھی چاہی دیئے تے جنت دے اندر تواڈا گوانڈ بھی چاہی دائے۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے پیغمبر فرما دینے سونیا پھر تنہیں کہ کام کرنا پے گا، جی سونیوں کیوں کمیں؟ میرے پیغمبر فرما دینے فَآئِنِّي بِكَسْرَةِ السُّجُودِ، زیادہ تو زیادہ نفلی نماز پڑھیا کر، اللہ قیامت والے دن تینوں جنت بھی عطا کرے گا تے جنت اندر میرا گوانڈ بھی عطا کر دے گا۔ میرے پیارے محترم بھائیو، کائنات دیاں دولتاں نبی پاک علیہ السلام دے اشارے تو قربان کر دین والے، اگر رب دی زمین تے او ایماندار نہیں تے کون ایماندار ہے؟ اللہ اکبر اللہ۔ نفوس قدسیہ جنہ دا ایمان اللہ پاک نے اس قدر پسند آیا ہے، اللہ پاک نے انہاں دے ایمان میرے تیرے واسطے معیار بنا دیتا ہے۔ میرے پیغمبر دے پاک پاس صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، کنا تقوی، کنی پرہیزگاری، کنی الہیت، انہاں نے نا رات دے 3 حصے بنائے نے آپ نے، اور انہاں دی والدہ محترم ہے تے ایک انہاں دا خادم ہے، یہ 3 بندے نے تے رات دے 3 حصے کر لے، 3 حصیاں دے اندر نا رات نو تقسیم کر لیا، ایک حصے دے اندر آپ اللہ پاک دیاں عبادتاں کردے، تہجد پڑھدے رہندے، نفل نوافل ادا کردے رہندے، قرآن پاک دی تلاوت کردے رہندے، ذکر اذکار کر
کردے رہندے جدوں ایک حصہ رات دا بیت جاندا نا پھر اپنے غلام نو جگا دیندے او غلام عبادت کردا رہندا اور تیسرے حصے دے اندر والدہ محترمہ او اللہ پاک دیاں عبادتاں کردیاں رہندیاں اسی طرح ساری رات ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر اللہ پاک دیاں عبادتاں جاری رہندیاں پوری رات انہاں دے گھر دے اندر تلاوت قرآن پاک ہوندی رہندی پوری رات انہاں دے گھر دے اندر اللہ پاک دا ذکر کیتا جاندا عبادت دے اندر پوری رات نو گزار دیتا جاندا انہاں پاک بعد ہستیاں دا ایمان اللہ نو اتنا پسند آیا ہے کہ انہاں دا ایمان میرے تیرے واسطے معیار بن گیا ہے حبیب کبریا جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے پاک پاک صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین انہاں دا جذبہ انہاں دا ایمان اور انہاں دی جناب وفاداری میرے پیغمبر علیہ السلام دے صحابہ کرام دا جذبہ سار اللہ پاک نو اس قدر پسند آیا کہ اللہ پاک نے انہاں دے ایمان نو میرے تیرے واسطے معیار بنا دیتا ہے کون نے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین میرے پیارے محترم بھائیو نبی پاک علیہ السلام دے دو بڑے وفادار ساتھی نے حضرت ربیہ بن کعب اسلمی رضی اللہ تعالیٰ عنہ اور جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دونوں یاران دی زمین کٹھی کٹھی کے نام نبی پاک علیہ السلام دے دیوانے بڑی محبت وفاداری دے نال محنت کر دے رہے ایک کھجور دا پودا ہے جس پودے تے انہاں دا جناب بھاس ہو گئی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے یہ پودا جناب میری زمین دی طرف تے میرا ہے دوسرے حضرت کعب حضرت ربیہ بن کعب فرماندے نے یہ پودا میری زمین دی طرف تے میرا ہے نبی پاک علیہ السلام دے دونوں صحابہ کرام انہاں دے اندر اس بات تے بحث ہو گئی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جذبات وچ آ گئے اور جناب بڑے سخت جملے کہہ دیتے ربیہ بن کعب نو حضرت ربیہ بن کعب رضی اللہ تعالیٰ عنہ خاموش نے جناب ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے دل دے اندر اللہ پاک دا ڈر پیدا ہو گیا یار صدیق تیرے کولوں چنگا کام نہیں ہویا تو میرے پیغمبر دے صحابہ کرام نو بڑے سخت جملے کہہ دیتے نے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بڑا پریشان ہو گئے فرمایا ربیہ کل سلندر انجنا میں غصے دے اندر آ کے تینوں بڑے سخت جملے کہہ گیا ربیہ کل قیامت والے دن اللہ نے پوچھ لیا صدیق کولوں جواب نہیں دیتا جانا اج دنیا تے دا بدلہ لینا چاہیے جویں دے الفاظ میں تینوں کہنے ایویں دے الفاظ تو بھی مینوں کہہ لے حساب برابر ہو جائے گا عدل ہو جائے گا انصاف ہو جائے گا ہاتھا ایتھے کلیئر ہو جائے گا کہ حضرت کعب فرماندے نے سونیو میں تانوں الفاظ نہیں کہہ سکدا جڑے الفاظ تسی مینوں کہنے نا حضرت ابوبکر صدیق فرماندے نے نہیں یار تینوں کہنے پین گے حضرت ربیہ نے قسم چک لئی مینوں پیدا کرنے والے رب دی قسم ہے میں تانوں ایک جملہ بھی نہیں آکھنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اگر تو میرے کولوں بدلہ نہیں لویں گا میں نبی پاک علیہ السلام دی عدالت اندر پیش ہو جاواں گا تے جا کے محبوب پیغمبر دے سامنے تیری شکایت کراں گا اللہ اکبر اللہ میرے پیارے محترم بھائیو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اج چل پینے نبی پاک علیہ السلام وال تشریف لے کے جا رہے ہیں حضرت ربیہ بن کعب نے جدوں ویکھیا اے بھی میرے پیغمبر دے پاک پاک صحابی دے پیچھے پیچھے چل پے حضرت ربیہ دے قوم دے لوگاں نوں جدوں پتہ چلیا نا قبیلہ اسلم دے لوگ چھتی چھتی آ گئے آ کے حضرت ربیہ نوں عرض کردے نے پریشان کادے واسطے نہ پے حضرت ابوبکر صدیق نے تینوں سخت جملے کہنے تیرا کوئی قصور ہی کوئی نہیں نبی پاک علیہ السلام دی عدالت میں جانا بے پریشان کا دے واسطے ہونا پہ ہیں انج کرنے آسی تواڈے نال مل کے جانے آؤ جان دیو کیڑا جواب دیتا ربیہ بن کعب نے فرماندے نے کائنات دے لوگ تواڈی کوئی ضرورت نہیں چلے جاؤ واپس ہو جاؤ اگر جناب ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پتہ لگ گیا اے میرے قبیلے دے لوگ میرے نال آ رہے ہیں جناب صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور غصے دے اندر
آ جان گے تے میرے پیغمبر دے او انے وفادار ساتھی نے میرے پیغمبر دے غار دے سفر دے اندر دے ساتھی نے اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام دی مجلس دے اندر جناب صدیق رضی اللہ تعالیٰ عنہ تو پریشانی دی حالت وچ جان گے نا تے صدیق نو پریشان ویکھ کے کملی والے بھی پریشان ہو جان گے تے مینوں یہ گل پسند کوئی نہیں او تے میرے پیغمبر دے بڑے وفادار ساتھی نے وہ ہے غار کا صدیق وہ ہے غار کا رفیق مزار کا رفیق ابو بکر صدیق چاہے دن ہو یا رات چاہے دن ہو یا رات وہ ہے آقا جی کے ساتھ دکھ سکھ میں شریک ابو بکر صدیق حضور پر نور کا وہ اول دیوانہ تھا دیوانہ بھی تھا ایسا مستانہ پروانہ تھا کوئی گستاخی دیتا کسی کو نہ معافی آپ سب سے شفیق ابو بکر صدیق میرے پیغمبر نے صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم علیہ السلام دی خدمت اقدس وچ حاضر ہو گئے انج کر کے ربیہ بھی سامنے بیٹھے نے تو جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے ساری گل بات سنا دیتی سونیو میں جذبات اندر آ کے نا تے ربیہ نو بڑے سخت جملے کہہ دیتے نے تو میں انہوں نے گزارش کی بھئی ایتھے معاملہ کلیئر کر لو معافی تلافی ہو جائے بدلہ لے لو میرے کو جویں دے الفاظ میں تانوں کہہ بیٹھا ایویں دے الفاظ تسی مینوں کہہ دیو حساب برابر ہو جائے گا یہ من دے کوئی نہیں تے نبی پاک فرماندے نے ہاں بھی ربیہ گل انجی ہے جی سنیو گل ایویں ہے فرمایا ربیہ کیوں نہیں تو بدلہ لیندا سنیو انہاں دی عظمت انہاں دی شان انہاں دی رفعت میں جناب صدیق جیسی ہستی کو بدلہ نہیں لے سکتا اللہ اکبر اللہ تے نبی پاک علیہ السلام نا انہاں دی محبت انہاں دا احترام دیکھ کے خوش ہو گئے میرے پیغمبر علیہ السلام فرمایا ربیہ چل انج کر لے تو بدلہ نہیں لینا تو دعا کر دے کہ اللہ پاک ابو بکر صدیق نو معاف فرمائے اے جملہ تو اپنی زبان وچوں کہہ دے اللہ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو معاف فرمائے میرے پیغمبر دے اے پاک باز صحابہ کرام نے چھوٹی چھوٹی باتیں اتنا پریشان ہو جاندے نے کہ یار کائنات دے رب نے ساڈے کولوں پوچھ لیا اسی کی جواب دیواں گے تے دنیا دے کھاتا صاف ہو جائے کسے تے کوئی کمی کوئی زیادتی کوئی ظلم نہ ہو جائے اگر بتقاضۂ بشریت کوئی اونچ نیچ ہوگی نا تو دنیا تے دے کولوں معافی تلافی ہو جائے کائنات دے رب دی عدالت دے اندر کتے شرمسار نہ ہونا پے اے میرے پیغمبر دے پاک باز صحابہ کرام نے رضوان اللہ علیہ مجمعین اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ذرا محبت نال پیار نال سن لو میرے نبی پاک علیہ السلام دے صحابی حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے پاک باز صحابی جناب دنیا چھڑ کے جا چکے نے کہ ایک دور گزر گئے اللہ اکبر خلیفہ ولید بن عبد الملک دا دور آ گیا جو دے دور دے اندر نا میرے نبی پاک علیہ السلام دے حجرہ مبارک دی دیوار گر گئی تو دیوار گری نا تو صحابہ نبی پاک علیہ السلام دے جڑے جان نثار نے انہوں نے سوچیا نبی پاک علیہ السلام دے حجرہ مبارک دی دیوار گر گئی ہے انہوں چھتی دے نال درست کریے جدو درستگی دا پروگرام بنایا نا انہوں نے جدو صفائی ستھرائی دا اہتمام کیتا انہوں نے جناب ایک پاؤں نظران لگ پیا حتیٰ کہ انہوں نے جناب ادھی لات گوڑے تک نظران لگ پئی اللہ اکبر کائنات دے لوگوں جنہ لوگاں نے یہ جناب منظر ویکھیا نا سارے بندے اچانک پریشان ہو گئے انہاں سارے دے دل دے اندر ایکو گل آ گئی حجرہ نبی پاک دا اے تے پاؤں میں نبی پاک علیہ السلام دا ہوئے گا اللہ اکبر اللہ سارے پریشان ہو گئے ادب دے نال پیچھے ہٹ گئے کائنات دے لوگوں پتہ کرو نا پاؤں کنا دا اے اللہ اکبر ایک نبی پاک علیہ السلام دا صحابی ملیا انہیں آ کے نشاندہی کی تھی اور لوگوں
پاؤں نبی پاک دا نہیں، اے پاؤں تے جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا پاؤں ہے۔ میرے پیارے محترم بھائیو، کئی سال گزر گئے نے جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دنیا تو رخصت ہویا۔ اننے سال گزر جان تو بعد لوگاں نے دیکھے آئے کہ جویں دفن ہوئے سن نا اوویں ہی انہاں دا پاؤں ترو تازہ ہے، اجی ان دے اندر کوئی فرق نہیں آیا۔ کئی ایک دور گزر جان تو بعد زمین دے اندر جنہاں دے جسم نہیں بدلے انہاں دا ایمان کیویں بدل گیا ہے۔ اس زمین دے اوپر رہنے انہاں نے دین دی حفاظت کیتی ہے، الہ کریمۃ اللہ دا پرچم بلند کیتا ہے، اور جناب دین دی یاب یاری واسطے محنتاں کوششاں کیتیاں نے، ایتھے رہ کے انہوں نے دین دی حفاظت کیتی ہے، ایمان دی حفاظت کیتی ہے۔ اس زمین دے نیچے چلے گئے نے، پھر کائنات دے رب نے انہاں دے جسماں دیاں حفاظتاں کیتیاں نے۔ اے میرے پیغمبر دے پاک باز صحابہ کرام نے حبیب کبریا جناب سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کرتا ہے، فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ۔ اللہ اکبر اللہ۔ میرے پیارے محترم بھائیو، صحابہ کرام واسطے ایمان نو اللہ پاک نے آپ پسند فرمایا ہے۔ ایمان نو صحابہ کرام دے سینے دے اندر داخل کیتا نا، سینے میں سج گئے تے ایمان میں سج گیا، سینے بھی روشن ہو گئے تے ایمان بھی روشن ہو گیا۔ خالق کائنات نے آسمان کو فرمان جاری کر دیتا، فرمایا جنہاں دے ہدایت یافتہ ہون دی گواہی آسمان تو آ رہی ہے۔ اگر رب دی زمین تے او ایماندار نہیں تے کون ایماندار ہے؟ خالق کائنات دا قرآن ہے، فرمایا وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ المفلحون۔ میرے پیارے محترم بھائیوں، جنہاں دے کامیاب ہون دی گواہی آسماناں تو آ رہی ہے۔ اگر رب دی زمین تے او ایماندار نہیں تے کون ایماندار ہے؟ خالق کائنات دا قرآن ہے، فرمایا والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا فأولئک هم المؤمنون حقا۔ جنہاں دے پکے تے سچے مومن ہون دی گواہی آسماناں تو آ رہی ہے۔ اگر رب دی زمین تے او ایماندار نہیں تے پھر کون ایماندار ہے؟ خالق کائنات دا قرآن ہے، فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ۔ رب انہاں تے راضی ہے، او اپنے رب تے راضی نے۔ رضامندیاں دے سرٹیفکیٹ آسمان تو آندے پہنے۔ اگر رب دی زمین تے او ایماندار نہیں تے کون ایماندار ہے؟ اللہ اللہ سبحان اللہ۔ فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ رکوع کرنے والے ایماندار نہیں تے کون ایماندار ہے؟ سجدے کرنے والے ایماندار نہیں تے کون ایماندار ہے؟ رب دا فضل تلاش کرنے والے ایماندار نہیں تے کون ایماندار ہے؟ سجدے کر کر کے انہاں دیاں پیشانیاں تے محراب بن گئے نے۔ اگر رب دی زمین تے او ایماندار نہیں تے کون ایماندار ہے؟ جڑے اجے دنیا تے آئے نہیں سن، انہاں دے آن تو پہلے تورات انجیل اندر انہاں دی عظمت تے چرچے بلند ہوندے پے سن۔ اگر رب دی
زمین تے او ایماندار نہیں تے کون ایماندار ہے؟ افضل البشر بعد الانبیاء ابو بکر، اگر پیغمبر علیہ السلام تو بعد اللہ دے نبیاں تو بعد سب تو عظمت والی ہستی جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے، اگر رب دی زمین تے او ایماندار نہیں تے کون ایماندار ہے؟ میرے پیغمبر نے فرمایا لو کان بعدی نبی لکان عمر بن الخطاب، اگر نبی تو بعد کوئی اور نبی آنا ہوندا اللہ فاروق اعظم نو نبی بنا دیندے۔ اگر رب دی زمین تے او ایماندار نہیں تے کون ایماندار ہے؟ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا، میرے آقا فرماتے نے ما ذرہ عثمان ما عمل بعد اليوم، آج تو بعد عثمان کوئی بھی عمل نہ کرے پھر بھی جنتی ہے۔ اگر رب دی زمین تے او ایماندار نہیں تے کون ایماندار ہے؟ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا من کنت مولا فعلی مولا، جدا میں بیلیاں دالی بیلیے۔ اگر رب دی زمین تے او ایماندار نہیں تے کون ایماندار ہے؟ اللہ اکبر اللہ۔ میرے پیغمبر دے صحابہ وفادار صحابہ، میرے پیغمبر دے صحابہ حبدار صحابہ، میرے پیغمبر دے صحابہ ایماندار صحابہ، انہاں دا تقوی، انہاں دی پرہیزگاری، انہاں دی الہیت، انہاں دیاں اداواں نو پسند فرما کے اللہ پاک نے انہاں دے ایمان نو میرے تیرے واسطے معیار بنا دیتا ہے۔ جدوں انہاں نے کلمہ پڑھ لیا ہے اپنا سب کچھ قربان کر دیتا ہے دین اسلام تو۔ اللہ اکبر اللہ۔ محبت دا ترانہ سناواں تے گل مقاماں۔ اللہ اکبر اللہ۔ میرے پیغمبر علیہ السلام دے صحابہ کرام دے جذبات نے ہو گئے قربان اساں بار چھوڑے دل، آمینہ دے لال جدوں گئے سانو مل، ہو گئے قربان اساں بار چھوڑے دل، آمینہ دے لال جدوں گئے سانو مل، صبح شام آقا دا دیدار ملیا، صبح شام آقا دا دیدار ملیا، رج رج سونے دا پیار ملیا، رج رج سونے دا پیار ملیا، ستے ہوئے چہرے ساڈے گئے نکل، آمینہ دے لال جدوں گئے سانو مل، چھٹیا نکل ماں بلال سونے دا، چھٹیا نکل ماں بلال سونے دا، ہر ویلے دل چ خیال سونے دا، ظالماں نے لا لیا پورا پورا دل، آمینہ دے لال جدوں گئے سانو مل، ہو گئے قربان اساں بار چھوڑے دل، آمینہ دے لال جدوں گئے سانو مل۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔